پونے 2 سال بعد مدینے دیاں گلیاں چاج پھر اعلان ہو پہ آندہ ہے جڑا 28 رجب دی دیگر عباس کی تائی الہجاب 6 سال دا غازی دا پتر نام عبید وال کھلے انتے رو رو کے پیادہ گھرائیں ٹور جاؤ دروازے بند کر لاؤ زینب اجڑ گیا اللہ مان بھائی تیری آئے قبول ہو اج ویران گلیاں مدینے دیاں چولی دی فاتحانہ انداز اچ داخل ہوئی ٹر دیا یہ ترلائی آلے آج 28 رجب دی دیگر چڑھان آلے قطار بھراوان دی آئی آج لہان آلا کوئی بھران آئی علی دی ولی دی نانے دی قبر نال درخت آئی کھجور دا یا بیری دا او دے ہاتھ رکھے آسرہ لے کے قبر نال لتھی ہے قبر دے ہاتھ رکھے دیئے نانا دسن آئی دی دین بچا کے آ